الحمد لله الحمد الرجيم
بسم اللہ الرحمن الرحیم یوم ینظر المرء ما قدمت یداہ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنْتُ تُرَابًا دلا غافل نہ ہو یک دم کہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے دلا غافل نہ ہو یک دم کہ دنیا چھوڑ جانا ہے تیرا نازک بدن بائی جو لیٹے سیج بھولوں پر ہوئے گا ایک دن مردہ اور کیڑوں نے یہ کھانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے جہاں کے شور مشاغل خدا کی یاد سے غافل کرے دعویٰ جو یہ دنیا میرا دائم ٹھکانہ ہے دلا غافل نہ ہو یک دم کہ دنیا چھوڑ جانا ہے عزیزہ یاد کر وہ دن جب ملک الموت آئے گا نہ جائے ساتھ تیرے کو اکیلا تو نے جانا ہے دلا غافل نہ ہو یک دم کہ دنیا چھوڑ جانا ہے فرشتہ روز کرتا ہے منادی چار کوٹوں پر محلہ اونچیاں والے محلہ اونچیاں والے تیرا قبری ٹھکانہ ہے دلا غافل نہ ہو یک دم کہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے
ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر لا تعداد بے شمار ارگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدس و متحدمون صاحبوں عزیز ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی روحانی اسلامی ماں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دی اندر جس موضوع تے میں گفتگو کرنا چاہنا وہ موضوع مرن تو بعد انسان دیاں خواہشات کی ہو گیا، یا انج کہہ لو میدان حشر اندر انسان دیاں آرزواں خواہشات کی ہو گیا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر لوگاں دیاں وہ خواہشات جو دن حشر نو انہاں دیاں ہون گیا تے بڑی شدت نال ہون گیا، انہاں دا تذکرہ ہون کر کے قرآن اندر ذکر کر کے ساڈے واسطے آسانی پیدا کر دیتی ہے کہ ادو خاص کرن دی بجائے اج عمل کر لو، اج تے زندگی تواڈے کول موجود ہے، ہن تے زندگی ہے نا، دنیا ہے ساڈے کول، ہن انہاں تے عمل کرنا ساڈے واسطے بڑا آسان ہے۔ بڑی توجہ دے نال چند پوائنٹ نے ذرا یاد رکھیا جے، انشاءاللہ زندگی وچ فائدہ دیں گے۔ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرما دے وے، اور سن سنا کے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرما دے وے۔ میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا، پہلی خواہش انسان دی یعنی کافر دی ایک خواہش ہوئے گی، اور وہ خواہش کی ہے اللہ دے قرآن میں، اپنے قرآن اندر اللہ نے بیان فرمایا ہے، 30واں پارہ ہے سورہ نبا اور یہ دیاں آخری آیات ہے، اور اللہ رب العزت نے نا بڑا پیارا اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، فرمایا یوم ینظر المرء ما قدمت یداہ ویقول الکافر یا لیتنی کنت ترابا۔ استغفر اللہ، اللہ رب العزت
فرما لے۔ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، آپ کافران نے جڑے عمل کیتے نے اپنے اونا عملانوں ویکھن گے، اپنے اونا عملانوں ویکھن گے، اپنے اونا عملان دا حساب کتاب ویکھن گے۔ اس دن کافر خاش کرن گے، آکھن گے یا لیتنی کنت ترابا، آکھن گے ہائے افسوس ساڈے تے، کاش کے اسی اج مٹی ہو جاندے، اسی اج اٹھائے نہ جاندے، مٹی ہو جائیے۔ اور ایدی تفسیر اندر ایک حدیث سماعت فرما لو، اللہ مستدرک حاکم اندر 8716 نمبر حدیث موجود ہے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا کان یوم القیامت مدت الارض مد العدیم وحشر اللہ الخلائق الانس والجن والدواب والوحوش فإذا كان ذلك اليوم جعل الله القصاص بين الدواب حتى تبص الشاة الجماع من القرناء بنطعتها فإذا فرغ الله من القصاص بين الدواب قال لها كوني ترابا فتكون ترابا فيراها الكافر فيقول يا ليتني كنت ترابا۔ اللہ کے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ کے دربار اندر جدوں ساری کائنات جمع ہوئے گی، زمین نو بچایا جائے گا، زمین نو پھیلایا جائے گا، تے رب ذوالجلال اے تو ساری کائنات نو ہر مخلوق نو اپنے دربار وچ جمع کرے گا۔ اللہ کے ساتھ واسطے اللہ سارے نو جمع کرے گا تے قصاص دا عالم یہ ہوئے گا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اگر ایک سینگ والی بکری نے بغیر سینگ والی بکری نو اپنے سینگ نال مارے آئے، صرف اینا دا قصاص کران واسطے نا اللہ اینا نو دوبارہ زندہ کرے گا اس دن۔ اور جس بکری نے اپنے سینگ دے نال بغیر سینگ والی بکری نو ماریا ہوئے گا، اللہ فرماتے ہیں بغیر سینگ والی نو اس دن سینگ عطا کیتے جان گے، تے اللہ فرماتے ہیں اینا دوما دے درمیان میں قصاص کراواں گا۔ تے آقا فرماتے ہیں جدوں اللہ قصاص تو فارغ ہو جان گے، اللہ رب العزت اینا جانورانو اینا مخلوقانو کہیں گے کونی ترابا، مٹی ہو جاؤ، ختم ہو جاؤ، اے مٹی بن جان گے، ختم ہو جان گے۔ فَيَرَاهَ الْكَافِرُ، وہ تو کافر دیکھے گا نا جب اینا جانورانو مٹی بنا دیتا گیا ہے، وہ تو کافر خاش کرے گا، آکھے گا یا لیتنی کنت ترابا۔ اس
اس دن کافر خاش کرے گا آکے گا ہائے کاش میں بھی مٹی بن جاواں ہائے کاش میں بھی مٹی نال مٹی ہو جاواں ہائے مینوں رب دے انہاں عذاباں دا سامنا نہ کرنا پوے اللہ دے انہاں عذاباں نال مینوں دو چار نہ ہونا پوے ہائے کاش میں بھی مٹی دے نال مٹی ہو جاواں اللہ کو اللہ اللہ اس واسطے میرے بھائی میرے برادر اگر چاہتے ہو کل قیامت میں ساڈی خواہش پیدا نہ ہوئے کہ اسی بھی مٹی نال مٹی ہوندی خواہش کریے تے اج دنیا تے کسے نو ستایا جے نہ اج دنیا تے کسے دا حق نہ ماریا جے یار دنیا تے کسے نال ظلم نہ کریا جے اگر کوئی دنیا تے بدلہ نہیں بھی لے سکدا اللہ دے دربار اندر تے انہاں دا قصاص کرایا جائے گا رب دے دربار دی اندر تے بدلے جڑے نے عطا کیتے جان گے پہلی خواہش کافر کہن گے ہائے اسی مٹی نال مٹی ہو جائیے تے دوسری خواہش کی اللہ دا قرآن سورہ الفرقان ایدی آیت نمبر 28 رب دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دے نے کہن گے یا ویلتا لیتنی لن اتخذ فلانا خلیلا آج یار بنانے دینا تے ذرا سوچ سمجھ کے یار بنایا کر تعلق پیدا کرنا سوچ سمجھ کے کسے دے نال تعلق رکھیا کر اور کوئی بندہ فرمایا کائنات اندر اگر کوئی یاری برے لوگاں نہ لگائے گا تے لوگ اینو برا سمجھن گے اے تے اثر پیڑا پہ جائے گا اور قیامت دا دن ہوئے گا جنہاں دے یار چنگے نہیں سر جنہاں دے یاراں نے گمراہ کر دیتا ہے اور یار گمراہ کر دیندے نے یار گناہ کرن تے مجبور کر دیندے نے اور فارسی دا ایک مقولہ یار بد از بد مار بد از بدتر بد کہ برا یار زہریلے سپ کو بھی پیڑا ہوندا ہے اس واسطے فرمایا کل قیامت دا دن ہوئے گا پیڑی یاری جنہ لائیے نا پیڑی یاری یہ کل قیامت دا دن اللہ اکبر رب دے دربار دے اندر خاص کرن گے تے آ کہیں گے یا کوئی اللہ فرمان دے نے کہیں گے یا ویلتا لیتنی لن اتخذ فلانا خلیلا ہائے کاش اسی فلان یار نہ بنا دے اسی فلان دے نال اپنی یاری نہ لاندے ادھے نال دن نہ لگاندے حدیث مصطفیٰ ذرا سماعت فرما لو ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قان النبی صلی اللہ علیہ وسلم قال الرجل على دین خلیلہ فلینظر احدکم من یحالل سنن ابی داؤد دے اندر 4833 نمبر حدیث اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آدمی اپنے یار دے دین تے ہوندا ہے انسان اپنے دوست دے دین تے ہوندا ہے لہذا سوچ سمجھ کے یار بنایا جائے آقا فرماندے نے بڑا غور و فکر کر کے یار بنایا جائے اور ایدی مثال ایک میرے پیغمبر نے بیان فرمائی ہے صحیح بخاری دی اندر 5534 نمبر حدیث حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اچھی تے بری دوستی اچھی بری مجلس دی مثال بیان فرمائی ہے آقا فرماتے نے چنگی یاری چنگی مجلس دی مثال انجوے جنہیں بندہ کسے اتر بیچن والے نال یاری لا لیندا ہے خوشبو بیچن والے نال عطار دے نال یاری لگا لیندا ہے اللہ دے نبی فرماندے نے اے جدوں اپنے
یار کول پوے گا جدو اپنے یار دے کول جائے گا اینو دکان وچوں خوشبوواں ملدیاں رہن گیاں اینو خوشبوواں آندیاں رہن گیاں ہو سکدے اے دا یار اینو کوئی عطر تحفہ دے چھڈے اینو کوئی خوشبو تحفہ دے چھڈے تحفہ نہ بھی دے پھر بھی جنی دیر پوے گا اینو اے دی دکان وچوں خوشبو آندی رہے گی اور کائنات والیو اگر نیک لوکاں نال یاری ہوئے اگر نیک لوکاں دے نال اٹھنا بینا ہوئے بندہ اینا دا اثر ہی قبول کر لیندا ہے بندہ اینا وال ویکھ کے یار نو ویکھ کے نمازی بن جائے او سکدے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے اینو روزے رکھن دی صدقہ کرن دیاں عادتاں پہ جان جے نامی عادت پوے جنی دیر نیکاں وچ بوے گا اونی دیر رب دیاں رحمتاں اتر دیاں رہن گیاں اے دے درعکس پیڑا یار اے دے برعکس پیڑی مجلس دی مثال انج آقا فرماندے نے جویں اگ دے اندر لویا گرم کرن والا ہے اے دے نال کسے دی یاری لگ جائے اے دے کول جا کے بوے گا اینے پٹھی جلائی ہے اگ جلائی ہے ہو سکدا چنگیاڑے پہ کے دے کپڑے سڑ جان یار کپڑے نہ بھی سڑن پر جنی دیر پئے گا اینو سیک ملدا رہے گا اینو تپش جڑی ہے پیندی رہے گی اللہ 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 بھڑے یاراں نال بہن والیاں دا ایمان بھی خراب ہو جاندا ہے یار اگر زانی ہے تے اے بھی زانی بن جائے گا یار اگر شرابی ہے اے بھی شرابی بن جائے گا یار اگر چور ہے اے بھی ہو سکتا چور بن جائے یار نامی عادتاں پہن پر لوگی کہن گے جویں دے یار اوویں دا اے ویندا ہے اللہ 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 اس واسطے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے ایک ہی کہے گا یا ویلتا اللہم لا تجعلنا منہم اللہ مینوں تے تانوں بھڑے یاراں دے کولوں بچا کے رکھے نبی پاک علیہ السلام تے اللہ دا قرآن اتریا اللہ فرماندے نے ایک کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اللہ دے قرآن دا ایک اور مقام سن لو سورہ البقرہ یہ دی آیت نمبر 167 ہے اللہ فرماندے نے اِذْ تَبَرَّأَ الَّذِينَ اتَّبَعُوا مِنَ الَّذِينَ اتَّبَعُوا وَرَأَوُا الْعَذَابَ وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابُ وَقَالَ الَّذِينَ اتَّبَعُوا لَوْ أَنَّ لَنَا كَرَّةً فَنَتَبَرَّأَ مِنْهُمْ كَمَا تَبَرَّؤُوا مِنَّا كَذَلِكَ يُرِيهِمُ اللَّهُ أَعْمَالَهُمْ حَسَرَاتٍ عَلَيْهِمْ وَمَا هُمْ بِخَارِجِينَ مِنَ النَّارِ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا بھڑے یار اج اینا پیران دے پیچھے لگن والے اج اینا دنیا دار لوکاں دے پیچھے چل کے اللہ دے پیغمبر دی نافرمانی کرن والے اللہ دے پیغمبر دے حکماں نو پسے پشت ڈال دین والے جدوں کل قیامت دا دن ہوئے گا اینا دے یار اینا دے پیر اینا دے پیشوا جدوں اینا تو بیزاری کرن گے اینا تو مکھ موڑ لین گے اینا تو موڑ کے تے چلے جان گے آکھن گے اج تہاڈا ساڈا تعلق کوئی نہیں اس دن اے لوگ آرزو کرن گے اللہ فرماندے نے کہن گے ہائے کاش ساڈے واسطے دنیا تے دوبارہ لوٹنا ہوئے اسی بھی جا کے اینا تو منہ موڑ لئیے جویں اج ساڈے تو انہاں نے منہ موڑ لے آئے اسی بھی اینا تو بیگانے ہو جائیے جویں اج ساڈے تو بیگانے ہو گئے نے تے اللہ فرماندے نے اے بھئی انہاں دے اعمال حسرتاں بنا کے تے انہاں نوں دکھائے جا
جان گے حسرت رہ جائے گی پر جیڑا ٹر جائے واپس بولو آ سکتا یار جیڑی زندگی ہے جنی دیر ہے وے یہ تو فائدہ اٹھا لے زندگی تر گئی سام مک گئے دیکھلا مدتاں گزر گئی نے اج تک آیا بھی کوئی نہیں تے بولو کوئی پرت کے آ سکتا پرت کے آ کوئی نہیں سکتا تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا ہے تو راہگیر مسافر ٹر وجنا ایک دن آخر تو چھتی ہے ٹر جانا تے مڑ کے کئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تو مٹیاں بچ رل ویسے تو مٹیاں بچ رل ویسے بس یاراں نو بھول ویسے تو مٹیاں بچ رل ویسے بس یاراں نو بھول ویسے تینوں چھیتی ہے دفنانا تے مڑ کے کئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا تین لگ دے آپ نوے سن تیری بنج کے قبر بنے سن تینوں لگ دے آپ نوے سن تیری بنج کے قبر بنے سن تینوں چھیتی ہے دفنانا تے مڑ کے کئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا گلاں ساڈیاں یاد کرے سے جد کدی محفل وچ بیس پیا آکھ سلفی نہ مانا تے مڑ کے کئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا حضرات آکھے دا ہائے کائے میں فلان یار نہ بناؤں میں فلان والی شاعری نہ لگاؤں نمبر تے نتیجی خاص کی کرن گے حضرات بڑے غور نال ترجمہ اللہ دے قرآن دی آیت ذرا سن لیا دے تیسری خاص کی کرن گے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں سورہ الفجر دی آیت نمبر 23 ہے اللہ فرماندے نے یومئذ یتذکر الانسان وانى له الذکری یقول یا لیتنی قدمت لحیاتی جس دن انسان نصیحت حاصل کرے گا اللہ فرماندے نے اس دن نصیحت حاصل کرن دا کی فائدہ اس دن نصیحت لین دا کی فائدہ اس دن کہے گا ہائے کاش میں اپنی اس زندگی واسطے اپنی آخرت دی زندگی واسطے ہائے کاش میں کدی اور عمل کر لیندا میں کدی اور عمل اگے بھیج لیندا میں زیادہ نیک عمل کر لیندا حدیث سن لو اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حدیث آپ دا فرمان مبارک مسند احمد اندر 17,650 نمبر حدیث موجود ہے حضرت محمد بن ابی عمیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے قال رسول اللہ
صلی اللہ علیہ وسلم لو ان عبدا خر علی وجهه من یوم ولد الى ان يموت حرما في طاعة الله لحقره ذلك اليوم ولود انه رد الى الدنيا كيما يزداد من الاجر والثواب. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جس دن تو بندہ پیدا ہوا ہے، جس دن یہ ماں نے اینو جنیا اپنے پیدا ہون دے دل تو لے کے اے بندہ سجدے ڈگ پوے، سجدے پہ جاوے، ساری زندگی سجدے پہ رہے، ساری زندگی یہ سجدے وچ لگ جائے جب تک یہ موت دا وقت نہیں آندا. پیدا ہون دے دن تو لے کے سجدے پہ جائے، مرن دے دن تک سجدے پہ رہے، پھر بھی کل قیامت نو آکھے گا ہائے کاش کدی میں زیادہ نیک عمل کر لیندا، ہائے کاش کدی میں زیادہ اللہ دیاں فرما برداریاں کر لیندا. او کائنات اندر زندگی بسر کرنے والوں اللہ دا واسطہ دے نیکیاں نو حقیر نہ سمجھیا کر، انہاں نیکیاں نو چھوٹا نہ سمجھیا کر. او یار نیکیاں کریا کر، کوئی پتہ نہیں زندگی کس ویلے ختم ہو جائے، زندگی کس ویلے ساتھ چھڑ جاوے. اللہ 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 آؤنا کائنات والیو اللہ رب العزت دے قرآن دا ایک اور مقام سن لو. اج میرا دل کر دے میں قرآن پڑھ پڑھ کے تواڈے دلاں دی اندھیر نگری نو روشن کر دیاں. دل لگا کے اللہ دا قرآن سن لو. اللہ رب العزت دا قرآن سورۃ الحاقہ دی آیت نمبر 5 اللہ ذل جلال دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذِرَاعًا فَاسْلُكُوهُ إِنَّهُ كَانَ لَا يُؤْمِنُ بِاللَّهِ الْعَزِيزِ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ. اللہ میری توبہ اللہم لا تجعل منہ اللہ نے مجھے توانو ایسے درود قلوب محفوظ فرما لے. چوتھی خواہش ہے، چوتھی خواہش جڑی کل قیامت دے دن نا فرمان لوگ کرن گے. اللہ فرمان دے جنہاں نو انہاں دا نام اعمال کھبے ہاتھ دے وچ دتا جائے گا، کھبے ہاتھ دے اندر انہاں دا نام اعمال انہاں نو پڑھا دتا جائے گا. تے جدوں اپنا نام اعمال ویکھن گے تے اودوں خواہش کرن گے یا لیتنی لم اوت کتابیا، ہائے کاش ساڈیاں ساڈے نام اعمال سانو دتے نہ جاندے، ساڈی کتاب سانو وکھائی نہ جاندی. ولم ادری ما حسابیا، ہائے کاش سانو پتہ ہی نہ لگدا کہ ساڈا حساب کتاب کی ہے، ساڈا حساب کتاب سانو پتہ ہی نہ لگدا کہ کی اللہ پاک نے رکھے ہے. اللہ فرماندے نے او تو کہن گے یا لیتہا کانت القاضیہ، ہائے کاش ساڈا فیصلہ کر دیتا جائے، ساڈا کام تمام کر دیتا جائے، ساڈی قضا جڑی آ جائے، ساڈا موت آ جائے ساڈے تے سانو مٹی نال مٹی کر دیتا جائے، سانو ساڈے نام اعمال نہ بخائے جان. آکے دا ما آغنا انی مالیا، ہائے میرا تے مال بھی میرے کام نہیں آیا، میری تے اولاد بھی میرے کام نہیں آئی. حالک انی سلطانیہ، میری
میریا چودراہٹاں دیڑیاں نے گم ہو گئیاں، میریا بزارتاں تر گئیاں، میریا صدارتاں تر گئیاں، نہ مال کمایا نہ اولاد کمائی نہ میریا بزارتاں صدارتاں کمائیاں نے۔ اللہ فرماندے نے خذو فغلو، ہے اللہ میری توبہ، اللہم لا تجعلنا منہم، مولا فرماندے نے انہوں پکڑ لو، انہوں جکڑ لو، انہوں پکڑ لو، انہوں جکڑ لو۔ فرمایا ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ، 70 گز لمبی زنجیر دی اندر انہوں جکڑ لیا جائے تے جکڑ کے تے جہنم دی اندر سٹ دیتا جائے۔ انہو کان لا یؤمن باللہ العظیم، اللہ فرماتے ہیں کہ اللہ رب العزت رب عظیم تے رب اکبر تے ایمان نہیں لے کے آیا، ادا اللہ تے ایمان نہیں سی۔ ولا یحض علی طعام المسکین، اللہ فرماتے ہیں انہیں بیمان نے نہ کدی کھانا کھلایا سی تے نہ کدی مسکیناں نو کھانا کھلان دی کسی کو ترغیب دیتی ہے، آپ بھی نیک عمل نہیں کیتا، لوگاں نو بھی نیک عمل کرن دا نہیں دسیا۔ اللہ دے قرآن میں ایک اور وہ کام سن لو، اللہ فرماتے ہیں سورہ کہف دی آیت نمبر 49 ہے، اللہ فرماتے ہیں وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَٰذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ جس دن مجرمہ دے امال میں انہاں دی کتاب جڑی ہے انہاں دا نام عمل انہاں دے سامنے پیش کیتا جائے گا، اپنا نام عمل ویکھن گے تے ڈر دے ہون گے، اپنا نام عمل ویکھن گے تے ڈر دے ہون گے تے آکھن گے کیویں دی کتاب یقولون ما لہذا الکتاب، آکھن گے کیویں دی کتاب ہے جن نے ساڈیاں چھوٹیاں غلطیاں بھی شمار کی تھیاں، جن نے ساڈیاں بڑیاں غلطیاں بھی شمار کی تھیاں، ساڈے ہر او گناہ جڑا سا چھپ کے کیتا ہے او بھی ہم نے شمار کیتا ہے۔ اللہ کو اللہ اللہ تائی دے بابا جی آندے نے تیرے موڈیاں تے بیٹھے دو بندے خدا جڑے نوٹ کر دے تیری ایک ایک ادا، سوچ سمجھ کے بندیاں ڈیری لکھا جڑی رب نے تینوں دینی وخا، ایک کامل تیرا اللہ نوٹ پہ کر دینے، ایک کامل تیرا نوٹ کیتا جا رہا ہے، فرشتے تیریاں برائیاں بھی لکھ دینے، فرشتے تیریاں اچھائیاں بھی پہ لکھ دینے۔ اللہ کسی تے ظلم نہیں کرن گے۔ او کائنات والیو اگر سمجھ دیو کہ قیامت دن اللہ سانو ساڈا نام اعمال اگر چاہتے ہو سجے ہاتھ دے اندر ادا کرے، نمازی بن جاؤ، قرآن پڑھیا کر، ظلم نہ کریا کر، اللہ دیاں نافرمانیاں نہ کریا کر، قرآن اپنی زینت بنا لے، قرآن پڑھیا کر، اسی کے چھڈ دے، روح دی غلا نہیں ہو۔ اے لوگو اللہ دا قرآن پڑھیا کر، اللہ دے قرآن والی یاری لال، کل قیامت نو اللہ قرآن تیرا ساتھی بنا دے گا۔ اس قرآن دیاں سفارش اللہ تیرے حق دی اندر قبول فرما لے گا۔ اگر تو یاری رب دے قرآن نہ لائی، اگر اللہ دیاں فرما برداریاں نہ کیتیاں، اگر اللہ دیاں نہ فرمانیاں کردا رہیا تے پتہ ہی کل قیامت نو کی ہوئے گا۔ اللہ فرماندے نے یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا وما عملت من سوء تود لو ان بینها وبینہ امدا بعیدا
وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ فرماندے نے کل قیامت دے دن اپنے عملاں نو اپنے سامنے پا لین گے کھلی کتاب دی طرح روشن کتاب دی طرح عمل جڑے نے ساڈے سامنے آ جان گے ساڈیاں کیتیاں ہوئیاں کرتوتاں جڑیاں نے لوکاں دی نظر تو چھپ کے رات دے اندھیریاں دے اندر اور جتھے کوئی نہیں ویندا اوتھے عرش والا رب تے ویندا ہے کل قیامت نو اپنی کتاباں دیکھن گے اپنے عمل انج کر کے اپنے سامنے جدوں پا لین گے اور درخواست کرن گے آئے کاش ساڈے تے ساڈے نامہ اعمال دے درمیان دوریاں پہ جان اللہ انہاں تے ساڈے درمیان دوریاں پیدا کر دے اگر چاہندے ہو تواڈے تے تواڈے انہاں نافرمانیاں دے درمیان دوریاں پہ جان تے اللہ رب العزت دے سامنے کھڑا ہویا کر پڑھیا کر اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اے عرشاں والیا ساڈے تے ساڈیاں غلطیاں دے درمیان اللہ جی میں مشرق تے مغرب دے درمیان دوری ہے اللہ دوری پا دے اگر دوری چاہندے ہو اگر انہاں غلطیاں تو انہاں گناہاں تو بچنا چاہندے ہو اللہ دے کولوں توفیق منگیا کر لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اللہ دے کولوں دعا کریا کر اللہ گناہاں تو بچانا تے تو بچانا اللہ غلطیاں تو بچانا تے تو بچانا اللہ کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دی اندر او دو بندہ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ فرمایا اگر ذرہ برابر بھی نیکی کی تھی وہ دی بھی کل قیامت میں دا بدلہ مل جائے گا اگر ذرہ برابر گناہ کیتا ہے نافرمانی کیتی ہے تے او دا بھی بدلہ کل قیامت والے دن مل جائے گا آؤ آؤ اللہ کو میں دعوت فکر لے کے آیا ماں کسے گناہ نو چھوٹا نہ سمجھے کسے نیکی نو چھوٹا نہ سمجھ کسے گناہ نو چھوٹا نہ سمجھ سن سن حدیث مسند احمد 20,632 نمبر حدیث حضرت جابر بن سلیم یا حضرت سلیم بن جابر مصنف روپلے کھالا گیا ہے فرماندے حضرت جابر بن سلیم یا حضرت سلیم بن جابر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے اللہ دے نبی فرماندے نے اتق اللہ ولا تحقرن من المعروف شیئا ولو ان تفرغ من دلبک فی انائل نستشکی میرے پیغمبر فرماندے میں لوگوں اے کائنات والیو کسے گناہ نو چھوٹا نہ سمجھ کسے نیکی نو چھوٹا نہ سمجھ کسے گناہ نو چھوٹا سمجھ کے نہ کر کسے نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا اگرچہ کسے بھائی دے ڈول دی اندر اپنے ڈول وچوں سادہ پھوکا پانی کیوں نہ پا دے اس نیکی نو بھی حقیر نہ سمجھ تے گناہاں نو چھوٹا نہ سمجھیا کر اللہ کو اللہ وجہ کی ہے حضرت اما جان سیدہ عائشہ سب کہہ دیو طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یا عائشہ ایاک ومحقرات الذنوب فإن لها من اللہ عز وجل طالبا
میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا جی اللہ کے نبی آقا فرماندے نے عائشہ کسی گناہ نو چھوٹا نہ سمجھ کیونکہ اینا گناہاں دے بارے رب نے کل قیامت نو پوچھنا ہے اینا گناہاں دے بارے اللہ نے کل قیامت نو سوال کرنا ہے جے ماں باپ دی نافرمانی کیتی ہے تے رب نے سوال کرنا ہے اگر باپ دا دل دکھایا ہے تے رب نے سوال کرنا ہے اگر کسی دا حق مارے تے رب نے سوال کرنا ہے اگر کسی نو گال کڈی ہے رب نے ایدا بھی سوال کرنا ہے اگر کسی دے مال تے نہ حق قبضہ کیتے رب سوال کرے گا اگر کسی دے ناجائز تھپڑ مارے تے رب نے سوال کرنا ہے اور کائنات والیو رب کعبہ دی قسم ہے اللہ نے جنوں پوچھ لیا آقا کیتا تے کیوں کیتا سمجھ اس بندے دا بیڑا غرق ہو گیا وہ بندہ تباہ ہو گیا وہ بندہ برباد ہو گیا میرے آقا فرماندے نے کائنات اندر زندگی بسر کرنے والو اللہ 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 دے نبی علیہ السلام فرماندے نے میرے پیغمبر نے ایک دن جہنم دا ذکر کیتا میرے نبی نے ایک دن آگ دا ذکر فرمایا ایک دن میرے پیغمبر نے جہنم دے بارے واز کیتا ہے جہنم دے بارے نصیحتاں فرمایا تے میرے نبی نے دی آگ دا ذکر کر دیا کر کے اپنے چہرے نو میرے نبی نے کراہت دے نال موڑ لیا جویں بندہ کسی چیز تو نفرت کردا ہویا اپنا چہرہ موڑ لیندا ہے یہ جو میرے نبی نے اپنے چہرے نو موڑیا نالے میرے نبی ذکر کری ہوندے نے جہنم دیاں ہولا کیا جہنم دا بیان آگ دا بیان میرے نبی فرما رہے نے اپنے صحابہ نو نصیحتاں پہ کر دینے کہ میرے نبی نے آ کر دے گل کیتی ہے اور کائنات والے اللہ دی قسم دے اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا دے آقا فرماندے نے اتقوا النار ولو بشق تمرۃ فإن لم تجدوا فبکلمۃ طیبۃ آقا فرماندے نے لوگو اگ دے کولوں بچ جاؤ اگ دے کولوں بچ جاؤ اپنے آپ کو اگ دے کولوں بچا لو اگرچہ کھجور خرچ کر کے کھجور دا ٹکڑا خرچ کر کے اے کھجور اللہ دی راہ دے وچ خرچ کرنا معمولی مت سمجھو ایک کھجور بھی جہنم تو بچان دا ذریعہ تے سبب بن سکتی ہے فرمایا جے کھجور نہیں نہ خرچ کر سکتے تے زبان ہی چنگی استعمال کر لیا کرو کلمات طیبہ اچھی بات کر کے اللہ کو جنت لے لو چنگی گل کر کے رب کو جنت لے لو اللہ اللہ میرے بھائی میرے برادر آئیے آخری خواہش جد آج میں ذکر کرنا چاہنا وا کل قیامت دا دن ہوئے گا جدو آخری خاص لوگ کرن گے اللہ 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 آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن پر سورہ الفرقان فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لیتنی اتخذت مع الرسول سبیلا اس دن فرمایا خواہش کرن گے ہائے کاش اسا آمنہ دلال دا دامن نہ چھڈیا ہوندا ہائے اسی اپنے رسول دا دامن نہ چھڈیا ہوندا کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی نسبت توڑ مدینے والوں تے غیران وال جوڑی مدینے دا ذکر آ گیا اللہ دعا کرو عمرے کھول گئے اللہ اپنی رحمت میں لے آئی جائے اچھی کہہ چھڑو اچھی کہہ چھڑو گلی ہوندی مدینے دے چلن داتا مزاندہ
اچھی کہ تھوڑا منہ لگتا موڑ نہیں جاندا گلی ہوندی مدینے دی چلن داتا مزہ آندا اے باغوں دے کھجوراں دے اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آندا سینہ کعبے نال لگا ہوندا سینہ کعبے نال لگا ہوندا ملتزم تے سر ہوندا اساں مجداں دے سڑیاں اساں مجداں دے سڑیاں دھرن داتا مزہ آندا گلی ہوندی مدینے دے ٹرن داتا مزہ آندا اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آندا میرا وقت قضا ہووے زبان تے لا الہ ہووے میرا وقت قضا ہووے زبان تے لا الہ ہووے قضا تو بعد پھر مینو مرن داتا مزہ آندا مرن تو میں نہیں ڈردا اے موت تک دن آنی ہے قبر ہوندی بقی اندر قبر ہوندی بقی اندر دفن داتا مزہ آندا اے باغوں دے کھجیاں دے اے باغوں دے کھجوراں دے ٹرن داتا مزہ آندا گلی ہوندی مدینے دے ٹرن داتا مزہ آندا آؤ سے کوثر تے بلائے سونا ہتھیلی نال پلائے سونا حوض کوثر تے بلائے سونا ہتھیلی نال پلائے سونا چلو بر بر کے پلائے مدنی پیون داتا مزہ آندا اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آندا آبِ زمزم مکے دا ہووے کھجوراں ہون مدینے دیا آبِ زمزم مکے دا ہووے کھجوراں ہون مدینے دیا اسی رج رج کھائیے پیویے اسی رج رج کھائیے پیے جاون داتا مزہ آندا آقا فرماندے نے کل قیامت والے دن کہن گے ہائے مکی مدنی نال اسی کدی یاری لا لیندے اللہ دے نبی تو راہ وکھرا نہ کڈ دے نبی دے راہ تو وکھرا راہ نہ بناندے ہائے کاش اسی پیغمبر دی فرما برداری کیتی ہوندی اسی سونے پیغمبر دے آکھے لگے ہوندے اج نبی دی شفاعت دے حقدار بن جاندے اج اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اللہ دی رضا دے حقدار بن جاندے اس دن اپنے ہتھاں نو چک مارن گے اپنے ہتھاں نو وڈ وڈ کے کھان گے آکھن گے ہائے کاش اسی اللہ دے پیغمبر دی فرما برداری کر لیندے اے لوگو عرض کرن دا مقصد
اج تے دنیا تے موقع دے نبی دی اطاعت دا، نبی دی فرما برداری دا، نبی پاک علیہ السلام نال پیار تے محبت دا، آپ دے فرامین سینے نال لاندا، اج دنیا تے موقع دے، اج رسول دے خلاف رسول دے برعکس اپنا راہ نہ بنو، اج قرآن حدیث والا اپنا راہ بنا لے، اج قرآن حدیث سے چل پے، اج قرآن حدیث والا بن جا، اج اللہ دے قرآن اپنے سینے نہ لا لے، نبی دے فرمان اپنے سینے نہ لا لے، کل قیامت دا دن ہوئے گا، نبی دے آج تو پانی بھی مل جائے گا، اللہ نبی دا ساتھ بھی عطا کر دیں گے، اللہ کو اللہ اللہ میرے ویر میرے برادر اونا میں دعوت لے کے آیا ہوں، ایک دن تر جانا ہے، ایک دن دنیا چھڑ جانی ہے، ایک دن گھر پریا چھڑ جانا ہے، ایک دن فیکٹریاں چھڑ جانیاں نے، دکاناں چھڑ جانیاں نے، ایس کائنات اندر جب تک اللہ نے زندگی دیتی ہے اس زندگی تو فائدہ اٹھا لے، انہاں چلن والی ساما تو فائدہ اٹھا لے، جب ساما والی ڈور ٹوٹ گئی اللہ نے کٹ چھڑی، ساما ٹوٹ گئی اللہ اللہ اللہ، پھر اس دن کم کوئی نہیں آئے گا، دولتا کم نہیں آن گیا، شہرتا کم نہیں آن گیا، وزارتا صدارتا کم نہیں آن گیا، اولادہ کم نہیں آن گیا، ماپے کم نہیں آن گئے، اس دن جس دن دنیا تو تر کے فکر ہوئے گی لوگوں دفر کرم بھی فکر ہوئے گی، کوئی جا کے قبرہ والے کہے گا قبر کٹ دے، کوئی کفن واسطے چلا جائے گا، اور کائنات والی ہو اج موقع جے اللہ اکبر اگر چاہتے ہو کل قیامت دے دل انہاں نافرمانہ دی طرح خاشا نہ کرنی پیر، انہاں نافرمانہ دی طرح پچھتانا نہ پوے، امال حسرت بنا کے نہ دکھائے جان تے او دے واسطے اللہ دے پیغمبر دی تابعداری کر لے، اللہ کو اللہ اللہ تے آؤ نہ میں آ کرتے تواڈے ایمان تازہ کردا جاواں، ٹر جانا کر دے پیارے آنے ویڑا سجیا سجایا رہ جانا، تر جانا گھر دے پیارے آنے ویڑا پپیا پپایا رہ جانا، ویڑا سجیا سجایا رہ جانا، دیا پترانے رل جانا، دیا پترانے رل جانا، یارا بھول دیا بھول جانا، تر جانا یار کر دے پیارے نے، اللہ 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 ویڑا سجیا سجایا رہ جانا، اوے کدی محفل یار سجاون گے تینوں یاد کر کر اچھر بہاون گے، کدی محفل یار سجاون گے تینوں یاد کر کر آسو بہاون گے، تیریاں گلاں یاد رہنیاں نے، تیریاں گلاں تے یاد رہنیاں نے، نقشہ پلدا پلدا پل جانا، تر جانا گھر دے پیارے نے، ویڑا سجیا سجایا رہ جانا، اور جیڑی بیوی تیرے تے ناز پہ کر دیے اج لاش خکے پئی ڈر دیے، جیڑی بیوی تینوں کلیا نہیں چھڑ دیے، جیدہ تیرے بغیر تیرا جیدے بغیر دل نہیں لگدا، اور یاد کر جدو میت پئی ہوئے گی اج تے اپنے بھی ڈر دے لاگے نہیں لگ دے، اج تے اپنے بھی ڈر دے دور پہ جاندے نے، اور جیڑی بیوی ناز پئی کر دیے اج لاش
لاش ویخ کے ڈر دیے بھائیاں کفن پہنا کے ٹورنا بھائیاں کفن پہنا کے ٹورنا منظر مک دیا مک جانا ٹور جانا یار گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا باپ نہ رہنا مائیے بچھڑ جانا پہنا تو پائیے اد پوچھ جا کے وہ دے گولو جنہ پہنا دے جوان ویر تر گئے اد پوچھ جا کے انہاں دے گولو جس ماں دا جوان بیٹا اس ماں دا لک توڑ کے تے چلا کے آئے آج پوچھ جا کے اس بڑھڑے بابے دے گولو جدے نانا توان کندے آتے کمزور کندے آتے جوان بیٹے دی لاش دا باہر پہ گیا تے چکنا پہ گیا آئے پوچھ اس باپ دے کولو جیڑا اپنے بیٹے دی قبر دے بہ کے کہندا ہوئے گا پترا ویلا تے میرا سدھر تو گیا ہے جانا تے میں سدھر تو گیا ہے آواز ہوندی ہے بابا اساں واریاں مقرر آسمان تے کیتیاں نے تو کون زمین تے واریاں مقرر کرن والا یہ تے میرے رب دے فیصلے نے کتے جوان بیٹیاں دی مجد بڑھڑے باپ نو چکنی پہ جاندی ہے کتے انہاں اولاداں نو ماپیاں دے جنازے چکنے پہ جاندے نے تے گل بڑی پیاری ہو باپ نہ رہنا مائیے پچھڑ جاندے پہنا تو پائیے اپنے ویراں باج اینا ویراں باج کی جینا آئے بوغا تک دیا رہ جانا اٹر جانا یار گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا تو بیٹھا کھول پٹاری تیرے پیچھے موت شکاری ہے تو بیٹھا کھول پٹاری تیرے پیچھے موت شکاری ہے اڑ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا اور آخری بات آنا توجہ فرماؤ کائنات والیو اللہ اللہ کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تے کتے ڈولے نے ڈولی والے ڈولی لے جانی ڈولی والے ڈولی لے جانی غور تے کرنا یارا جب میت دی چار پئی اٹھائی جاندی ہے اللہ دی قسم نے کہرام مچ جاندا ہے ہر ایک دے ذہن اندر ہے اللہ اکبر اولاد دے ذہن وچ بابا ہن سانو نظر نہیں آئے گا اللہ اکبر ماں دے ذہن وچ ہن میرا پتر مینوں نظر نہیں آئے گا بیٹیاں دیاں نے بابا ساڈا سانو نظر نہیں آئے گا ایک دن آنا تیری میری چار پائی اٹھائی جائے گی ایک قبرستان میں چلا جایا جائے گا ڈولی والے ڈولی لے جانی اتمیل بیٹھا بیٹھا رہ جانا تر جانا گھر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اللہ کل قیامت رو اے جڑے لوگ نے خواہشات کرن والے اللہ انہاں تو سانو بچا کے رکھے اللہ ایسے عمل کرن دی توفیق عطا فرمائے کل قیامت رو جو ساڈی نجات دا ذریعہ تے سبب بن جان وآخر دعوانا الحمدللہ رب